اللہ تبارک و تعالی نے سانو بے شمار نعمتاں عطا فرمائیاں نے۔ سارے مینوں بول کے دسو اس گل اندر کوئی شک؟ توحید بھی بہت بڑی نعمت ہے تے اچھی بول کے دسو سنت دی محبت بھی بہت بڑی۔ الحمدللہ اللہ تیری مہربانی ہے سانو گناہگاراں نو تسی یہ دوویں نعمتاں مفت چ عطا فرما دتی۔ آپ صاحب جی یہ قیمت دینی پئی ہے حضرت بلال نو، اسی کی قیمت دتی؟ بہن جی یہ قیمت دینی پئی ہے سیدہ سمیہ نو، سیدہ زنیرہ نو۔ دعا کر دیو سینے ٹھنڈ پا دیو یا اللہ صحابہ رسول جتھے بھی لیٹے نے اللہ انہاں دیاں قبراں نور نہ منور فرما دے۔ اگے نعمتاں، پچھے نعمتاں، سجے نعمتاں، کھبے نعمتاں، تھلے نعمتاں اتے، پر مینوں تیرے تے بڑا گلہ ہے مسلماناں تو پھر بھی نشکرے دا نشکرا۔ نعمتاں کھا کھا کے تیرے دند کس گئے نے پر شکوے کر کر کے تیری زبان نہیں تھکی تے نہیں کسی۔ اب میں فیصلہ آبادوں آ کے جمعہ پڑھا رہا، جمعہ پڑھا کے واپس ٹر جانا ہے، اور تسی بھی دور دراز تو آئے ہو، بچیاں چ اٹھ کے آنا تے سلامتی دے نال بچیاں چ اٹھ کے ٹر جانا، دسو یہ چھوٹی نعمت ہے؟ آؤ میں تمہوں ہسپتالاں اندر دساں، کسے دے پیٹ دا آپریشن ہے، کسے دے دماغ دا آپریشن ہے، سارا ٹبر پریشان ہے۔ باہر صورت اللہ پاک نے سانو بڑیاں نعمتاں عطا فرمائیاں نے۔ توحید بھی بہت بڑی نعمت ہے، سنت بھی بہت بڑی نعمت ہے۔ آئے ہائے ایک تیسری نعمت دا میں ذکر کرن لگا، الحمدللہ ماں باپ بھی بہت بڑی نعمت نے۔ جے زندہ نے تے اللہ صحت والی زندگی عطا فرمائے، تے میں دیکھ رہا کئیاں دے فوت ہو گئے نے، اللہ جنت اندر اعلیٰ مقام عطا فرما دے۔ اسی طرح صحت بہت بڑی نعمت ہے، رزق حلال بہت بڑی، بولیا جی نا، جوانی بہت بڑی، عمل والا بڑھاپا بھی بہت بڑی، شرم و حیات غیرت والی زندگی بھی بہت بڑی۔ چلو گل مکائیے جی انجی ٹرتا رہا جمعہ تے انجی مک جائے گا۔ ان تعدوا نعمت اللہ لا تحصوها، اللہ فرماندے نے ارباں خرباں کمپیوٹر تیار کر لو، جے تسی ایک وڈیوں لے کے میریاں نعمتاں دی فہرست تے لسٹ بنانی چاہو، مینوں تواڈے رب ہون دی قسم جے تسی میریاں نعمتاں دی لسٹ بھی بنا سکدے۔ تو احباب ذی وقار اللہ پاک نے جڑیاں سانو نعمتاں دتیاں نے نا، انہاں نعمتاں جو ایک سب نالوں وڈی نعمت ہے گھر۔ کیڑی شے؟ اج جتھوں آئے ہو گھر اللہ پاک دی بہت بڑی نعمت ہے۔ جنت بھی ایک گھر ہی ہے آپ صاحب جی، جنت بھی ایک کہہ سکتے ہو کہ اچھا گھر ہے، وی آئی پی گھر ہے، وی آئی پی مہمان خانہ ہے۔ تو میرے پیارے بھائیو، من جملہ اللہ پاک دیاں نعمتاں دے اندروں گھر ہے بہت بڑی نعمت ہے۔ گھر پاویں ذاتی ہوئے یا گھر پاویں کرائے دا ہوئے۔ کئیاں نو اے ہی روگ کھا گیا ہے، ایسے غم چی 24 گھنٹے رہندے نے جی میرا گھر کرائے دا، میرا گھر کرائے دا۔ بھائی تو کرایہ دینا ہے، تو مالک ہے۔ میں ایک بندے نو کہا یار تو 25,000 دیندا نہیں، 20,000 دیندا نہیں، آندا شیخ صاحب دینا۔ تو میں کہا پھر کیوں پریشان ہے، میں کرایہ دار ہے، کرایہ تو تے مالک ہے۔ کہنے لگا جی میں عارضی مالک ہاں۔ تو میں کہا جے دے نام رجسٹری ہے وہ بھی عارضی مالک ہے، پتہ نہیں اگلا ڈنگ تے اگلا دن انہوں نصیب ہونا ہے کہ نہیں ہونا۔ میرے سامنے درجنوں ایسیاں مثالاں نے، مالک مکان نے گھر بنایا، ساری زندگی کرایہ دار ہی اتنے وسیا، اچھی بولو انہوں ایک رات بھی اپنے گھر چ رہنا نصیب ہویا۔ اس واسطے شیطان دا کام ہے تہانوں نشکری وڑ لے کے جانا، بے قدری وڑ لے کے جانا۔ جیڑا بندہ حال تے خوش نہیں نہ رہندا، میرے ال ویکھنا ہے، جیڑا بندہ حال تے خوش نہیں نہ رہندا، اچھی بولو دا مستقبل روشن ہو سکدا۔ تو میرے بھائیو انہاں نعمتاں چوں گھر بھی اللہ پاک دی بہت بڑی نعمت ہے۔ اچھا تسی سنجیدہ حباب ہو جڑے حبس اندر گرمی اندر اینی کثرت نہ مرد و خواتین آئے ہو نا، تو اڈے تو سانو کچھ امیداں وابستہ نے۔ تسی اگر ایک لسٹ بناؤ نا کہ اس ٹائم معاشرے دے اندر خرابی دیاں وڈیاں وڈیاں 5-7 جڑاں کیڑیاں نے جدنا معاشرہ برباد ہو گیا، معاشرہ درندیاں دا بن گیا، انسانی شکل دے اندر جانور لگے پھردے نے معاشرے اندر، تسی کہو نا دیاں اے 4-5 وڈیاں وڈیاں جڑاں نے، انہاں جڑاں تو ایک بنیادی خرابی دی جڑ اے وے کہ ساڈے گھرانے ٹھیک نہیں۔ میرے بھائی جان کل کھول کے سننا بیٹا، کدی فکر والی گفتگو بھی سنیا کرو، اینو ہضم کریا کرو بیٹا، ادھر ویکھ عمل دے جذبے نہ بیٹے سنیا کرو۔ 4 دن دی زندگی گزارنی ہے، ٹھاٹھ باٹھ نہ گزار، کوئی سونے نشانات چھڈ کے جا، نویں سرے تو مسلمان ہون دی ضرورت ہے۔ آ جڑا مناظرہ نہ ماحول بن گیا نا، ایدے تے کیچڑ اچھاڑ لو، ایدے تے کٹھا پا دیو، اینو گستاخ بنا دیو، اینو جہنمی بنا دیو۔ اے جاہل مولویاں دے کلچر نے تہانوں اچھا انسان اور مثالی مسلمان نہیں بنن دیتا۔ نویں سرے تو اینا چیزاں دی ضرورت ہے، اور اج تو بعد اپنے گھراں چ چیزاں اپلائی کرنا۔
खराबी दी एक सब नालों बड़ी वजह, जो घर ठीक ना होवे सारे मिल के बोलना है मुआशरा ठीक हो सकता। भाईजान पहला मदरसा घर है, पहला स्कूल भुलिया जना, पहला कॉलेज, पहली तरबियत गाह, पहली यूनिवर्सिटी। और जिन्हें जज बनना है उन्हें पहले घर च ही वक्त गुजारना है, जिन्हें इंजीनियर बनना है उन्हें पहले घर च ही वक्त गुजारना है, जिन्हें मौलवी बनना है उन्हें पहले। तो जिन्ना वालदैन ने घर के अंदर बच्चियां नूं सोहना माहौल दिता है ना, उन्हां दे बच्चे चलते फिरते रब की जमीन ते अल्लाह की निशानी ते अल्लाह पाक दे वली होया करते हैं। तो जो घर बिगड़ जान, जिस बंदे दियां आदतां, पुत मेरी गल ध्यान नाल सुनी, जिस बंदे दियां आदतां घर च बिगड़ जांदियां ने ना, घर दियां बिगड़ियां आदतां बैतुल्ला दे साए तले जाके भी ठीक हुंदियां। अच्छा वैसे आप जी ये भी एक ना अजीब जी गल ही है, इनू दोगली पलीसी कह लो या झावापुणा कह लो या इनू जहालत कह लो कि हर दूसरे बंदे की ख्वाहिश है फौज ठीक हो जाए। ध्यान करियो, कौन ठीक हो जाए? फौज ठीक हो जाए। हुक्मरान बोलिया जे सियासतदान, जज घर अपना ठीक नहीं करता। जज जिथे पैदा हो रहा है या जिथे जज ने पैदा होना है उन्होंने ठीक नहीं करता, जिथे सियासतदान ने पैदा होना या हो रहा है उन्होंने ठीक नहीं करता, जिथे मौलवी पैदा होया है उस जगह नूं ठीक नहीं करता। और मेरे प्यारे भाई, मेरे अज के खुतबे च ऐनी गल ही लै जा, हाँ तू आ जड़ा 2.5 मरले का तेरा मकान है ना, 5 मरले का मकान है ना, 3.5 मरले का मकान है ना, 4 मरले का, 5 मरले का, 10 मरले का, कनाल का, भाई तू इस घर का हुक्मरान है, यदा सदर भी तू है, तो उची बोलो वजीर आजम भी तू है, वजीर खारजा भी, ते बेगम तेरी वजीर दाखिला है। ते कई मियाँ बीवी इन्हां जोड़ियां ने घर च जिहड़ी अत चुकी है ते औलाद के सामने जो तमाशा लाया है, दसो मुआशरा इस तरह बेहतर हुंदा है? 2.5 मरले च तेरे कोल हुकूमत चज दी हुंदी नहीं, ते फौज तो पूरे पाकिस्तान की ठीक करनी है, जज तो पूरे पाकिस्तान के ठीक करने ने। और मंजे थले सोटा फेर बेटा, वक्त ना जाया कर, इधर वे आ सुभान अल्लाह दियां छल्लां, मौली साहब जी फलाना शेर सुनायो, फलाना शेर सुनायो। और मैं हाथ नहीं जोड़दा, मैं अर्ज करना और रब दा वास्ता मौलवियां कोलों मनपसंद डिशां सुननियां बंद कर दिओ, उन्होंने इलम बयान करन दिओ, उन्होंने तरबीयत बयान करन दिओ। और बेटा 40-40 साल हो गए ने सानू कलमा पढ़िया, जानवर दे जानवर घर साडे कबाड़ खाने, मुर्दा खाने, शैतानी डेरे, टैला। अच्छा बड़ी अड्डी चुक के टुरदा हजी टैल। मैनू एक बंदा आंदा, शेख साहब अल्लाह ने इन्ना दिता है, इन्ना दिता है, मेरे घर का कोई कोना ऐसा नहीं जिथे टैल ना लगी हो। वो टैलां लाना भी घर कीमती हुंदे ने। जिस नबी अलैहिस्सलाम दा कलमा पढ़िया ना, अन्ना फराशन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम काना यनामु अलैहि मिन आदमिन व हश्फुहु लीफ। नबी अलैहिस्सलाम जिस बिस्तर ते लेटदे सन ना, उस बिस्तरे की हालत ये सी, सहाबा बयान करते हैं चमड़े का बिस्तरा सी ते ओहदे अंदर जिहड़ी भराई सी ना, वो दरखत के पत्तियां की भराई सी। और घर के अंदर फ्रिजा नहीं सन भरियां, अनाज के ढेर नहीं सी लगे। तवज्जो करियो जो जिस नबी पाक का तुसीं कलमा पढ़िया, गालबन बुखारी च आउंदा, हज़रत उमर फरमाते ने मैं एक दिन घर गया नबी पाक के हुजरा पाक च, ते वो चटाई के निशान जिसम पाक च पै, ते एक पासे कोने ते थोड़े जे जौ पै सन, दूसरे पासे गालबन दरखत के पत्ते पै सन। ते नबी अलैहिस्सलाम नूं जदों भुख लगती सी ना, जदों जौ मुक जाते हैं, नबी पाक अलैहिस्सलाम दरखत के पत्ते खा के गुजारे करते सन। घर का माहौल कैसा होवे? घर का राज जिहड़ा ना, ये घर दे विच ही रहना चाहिए। उची बोलो, अपने घर का बंदा आप तमाशा लाए उन्होंने अकलमंद कह सकते हो? घर का राज घर च रखो, किसे ना किसे घर च कोई ना कोई कमी कुताही जरूर हुंदी है। साडे घराने कोई नबियां दे घराने नहीं जिथे कोई कमी कुताही नहीं हो सकती। घर का राज घर च रहना चाहिए। और 2 बंदियां दा बड़ा किरदार है घर का राज घर च रखण च, एक ते बीवी का बड़ा किरदार है और दूसरा बहू का बड़ा किरदार है। जेड़ियां बच्चियां, जेड़ी बहू अपने घर की एक रिपोर्ट अपनी मां नूं पिछे देंदी है, बाप नूं देंदी है, खाने का अग्गा पिछा हो गया, कोई उठन जागण का अग्गा पिछा हो गया, तो भर के उन्होंने टेलीफोन कर दी है, ईमानदार दसो हाँ उन्हें सुख की जिंदगी जी ली है? अपने घर का आप नहीं तमाशा लाईदा, वो जिन्हें आप ही तमाशा ला लिया, दसो कैसा बदतरीन इंसान है। तुहानू ते दूसरियां दे राज रखण दा हुक्म दिता है, दूसरियां दीयां कमियां छुपाण दा हुक्म दिता है। तू खामन दी कमी नहीं छुपा सकी, तू सस की कमी नहीं छुपा सकी, तू सुसर की कमी नहीं छुपा सकी। दसो ऐ मैं कब्रस्ताना च जाके मसले बयान करा, घरां दे घर बर्बाद हो गए, खानदाना दे खानदान बर्बाद हो गए, टोपियां पूरियां, दाड़ियां पूरियां, नमाजा पूरियां, पर्दे पूरे, घर जहन्नम।
ذرا توجہ فرمانا ساڈا گھر تے گھر دا ماحول کیسا ہوئے گھر دے اندر چاہیے جڑے بچے تے بچیاں نے نا بیوی نو چاہیے ماں نو چاہیے انہاں نو کوئی خفیہ سہولت نہیں دینی چاہیے جس شاید وہ گھر دے سربراہ نے ڈک دیتا ہے وڈے پتر نے ڈک دیتا ہے باپ نے ڈک دیتا ہے خامند نے ڈک دیتا ہے جیڑی بیوی جیڑی ماں خامند تو چوری چھپے کوئی فیور دیندی ہے کوئی بچیاں نو سروس دیندی ہے اچھی بلو او گھر اندر کدی خوشی آ سکتی حافظ صاحب جی جنہ بچیاں نے ماں باپ تو چوری چوری گوانڈیاں کر گھل کے اپنے بچیاں تے بچیاں نو ڈرامے وکھائے نے دسو انہاں دے بچے نمازی رہے نے مینوں کل ایک دیندار گھرانے دی خبر ملی ہے وہ عورت اپنے بچے نو کہہ رہی ہے باپ نمازی سربراہ نمازی دین دارانہ کرانا ہے تے خامن تر جاندہ ہے اپنے کم کاج تے پچھوں فیس بک تے ڈرامے تے خفیہ سم رکھی ہے خفیہ کو موبائل دا پیکج لایا ہے تے ماں پتر نو کہیں دیئے اے سارے ڈرامے ویندہ ہے کوئی گند نہیں چھڑتا خود کہن رہی ہے کہ میں اچھا نہیں کیتا میں تیرے ابے نو نہیں دس دی تیرا تے بیڑا گرک ہو گیا ہے کدی اپنے خامن دے نال ایسی خیانت نہیں کرنی جتھے باپ کھڑا ہو گیا نا خبردار مت سمجھنا کہ بچے کل نو تیرے حق چھٹن گے آپ صاحب جی میرے ال دیکھیا جے میرے سامنے ایسا کیس آیا ایک عورت اپنے بیٹے نو خامن دے خلاف کھڑیاں کر دی رہی او دا خامن فوت ہو گیا خامد فوت ہون تو بعد یقین کرو سب نالوں زیادہ پہلے او دے گریبان نو جنہیں پھڑیا اسے نافرمان پتر نے پھڑیا ساڈا گھر کیسا ہوئے ساڈے گھراں دے ماحول کیسے ہون اپنے گھراں دے اندر اے صدقہ بکس رکھو بچیاں نو صدقہ پان دی عادت دیو 10 روپے دے دے او دے چوں بھی 2 روپے بیٹھا ہے دے ڈالنے نے 3 روپے ڈالنے نے اپنے گھراں دے معاملے بہتر تو بہتر کرو تو چلو جی میں اس طرح ہی لگا رہا پھر تے وقت تھوڑا جا رہ گیا ہن چند باتاں ذرا توجہ دے نال سن لو اپنے گھراں نو بہتر کرو گھراں ول توجہ کرو بالکل جانوراں دی طرح رہنا جانوراں جیسے معاملے کرنا ایک دوسرے دے جذبات دا خیال نہ رکھنا احترام نہ کرنا چھوٹے بڑے دی تمیز نہ کرنا ایک گھر نہیں ایک کباڑ خانہ ہے چلو میں تانوں زیادہ تو زیادہ 5 چیزاں دس دینا اللہ دے ہاں دعا بھی کر لینے ہیں اللہ تبارک و تعالی ساڈے گھراں نو اللہ امن دا گہوارہ بنا دے اللہ ساڈے گھراں نو محبتاں دا گہوارہ بنا دے میرے بھائی یہ چھتاں ڈگن لگیاں دیر نہیں لگدی اور ذوالقرنین نے کی کیا سی ھذا رحمت من ربی فاذا جاء وعد ربی جعلہ دکا وکان وعد ربی حقا اے جڑی بڑی توانو دیوار مضبوط نظر آ رہی ہے صرف اللہ دی رحمت ہے او ویر اے جڑا 5 مرلے دا مکان ہی صرف اللہ دی بولی نا 10 مرلے دا مکان صرف اللہ دی 2.5 مرلے دا مکان صرف اللہ دی اے کئی اسٹیشنہ تے تکے کھا رہے نہیں فٹ پاتھاں تے تکے کھا رہے نہیں تو اس گھر دا سربراہ وزیر اعظم اپنا کردار ادا کر کم از کم 5 خوبیاں اپنے اندر پیدا کر گھر کیسا ہو گھر کا ماحول کیسا ہو تو انہوں جین دا مزہ آئے گا رسول پاک علیہ السلام نے فرمایا فتنیاں تو بچنا چاہتے ہو اپنے گھراں جی ٹھہرو رات میں پھل یہ پروگرام کر کے گزریا رات دے 2-3 دا ٹائم سی تے میں پتہ نہیں گجرا والے پاسوں ایک بازار چوں گزریا نوجوان پھٹے تے بیٹھے نے جگتا مار رہے نے موبائل لے کے بیٹھے نے جوان بیوی کارے ماں سرانے تھلے سر دے کے رو رہی ہے بدبختہ تو دے جنوراں نالوں بھی بدتر ہیں رات دے ٹائم تے پرندے بھی اپنے گھونسلے ہی ٹر جاندے نے ٹھیک ہے بیوی دا تیرے تے زور نہیں چلدا اے ساری بربادی اس غلط یارانے دی ہے لو جی ہن 5 چیزاں ذرا توجہ میرے وال سبق دی تیرے یاد کرنا اپنے گھرانیاں نو نا جنت بناؤ رحمت بناؤ ایک گھر اللہ پاک دی بہت بڑی نعمت نے ذرا محبت نال آمین کہنا اللہ پاک جو سنیے عمل دی توفیق عطا فرما شب نالو پہلا کرن والا کم اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے بیٹا بیٹھ جا اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو فرمایا فَإِذَا دَخَلْتُمْ بُيُوتًا فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ تَحِيَّةً مِّنْ عِندِ اللَّهِ مُبَارَكَةً طَيِّبَةً كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمُ الْآيَاتِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ
اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں جدوں تسی اپنے گھراں چ جاندے ہو دکاناں بند کر کے جاندے ہو مارکیٹاں بند کر کے جاندے ہو اپنی ڈیوٹی تے اپنی جاب تو جدوں گھر جاندے ہو فسلموا علی انفسکم اللہ پاک نے حکم دیتا ہے اللہ پاک نے آرڈر دیتا ہے فسلموا علی انفسکم اپنے گھر والیاں تے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ کیا کرو فرمایا تحیۃ من عند اللہ مبارکۃ طیبہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام ایک اللہ تعالیٰ دا نام ہے اللہ نے اپنے نام دی ایک جھلک دنیا تے رکھ دیتی ہے فرمایا اے اللہ پاک دی طرفوں برکت والا تحفہ بھی ہے تے اللہ پاک دی طرفوں پاکیزہ تحفہ بھی ہے لو جی ایمانداری دے نال ذرا توجہ میروا رکھیا جے اب پہ جائزہ لو ہاں جدو ماشاءاللہ ڈیوٹی تو کر جاندے ہو شام کر جاندے ہو بیٹا اے تے پہلے دن یاد کرنے والا تے عمل کرنے والا سبق سی پہلے دن تو تیرا عمل ہونا چاہیے سی ایماندار نہ اپنے نمبر لاؤ ہاں جدو کر جاندے ہو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اچھی آواز نہ کہندے ہو اپنے گھر والیاں دا اچھی آواز دے نال اگوں جواب سندے ہو 99% کوتاہی دیکھی گئی ہے 99% دینداراں دے گھراں دی حالت گھر چ 38 دفعہ داخل ہوندا ہے اینو ایک دفعہ بھی مکمل السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ کہن دی توفیق حاصل نہیں اللہ فرماندے نے میرے والوں تحفہ ہے برکت والا تحفہ ہے پاکیزہ تحفہ ہے جیڑا تحفہ میرا ایک گھر لے کے جاندا ہے اللہ فرماندے نے اس گھر نوں میں طہارت بھی عطا کر دینا اس گھر نوں میں برکتاں بھی عطا کر دینا یار اج اپنے گھراں چ جاؤ نا ایسا میرے ال ویکھیو اچھی آواز نہ پورا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جیڑا بندہ ایک دفعہ کہندا نا نبی علیہ السلام فرماندے نے اللہ پاک انہوں 30 نیکیاں عطا فرما دیندے نے اچھا حافظ صاحب جی میں گھر گیا میں کیا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ منع کیے میری او تیو میرے او پترو میری گھر والیے تیرے تے اللہ دی سلامتی ہوئے تیرے تے اللہ دی رحمت ہوئے تواڈے تے اللہ دی برکت ہوئے تے انہاں کو آکھیا وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ اے معصوم بچی نے تے گناہ بھی آفجی کوئی نہیں کیتا تھی نے آکھیا ابو جی تواڈے تے بھی اللہ دی سلامتی ہوئے تواڈے تے بھی اللہ دی رحمت ہوئے تواڈے تے بھی اللہ دی برکت ہوئے جے روزانہ 38 باری سلام کریں گا 38 باری معصوم دھیاں کو جواب لوے گا اللہ تبارک و تعالیٰ تیرے گھر دی زندگی نو جنت بنا دے گا کی میں تواڈے سامنے مناظرانہ گفتگو کراں کی میں تواڈے سامنے علمی مناظرے اور علمی بحثاں بیان کراں ساڈی تربیت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دے معاملے اندر فیل میں ایک محدث سے بارے پڑھیا ہوندے نے میں کسے ویلے گھروں ہونا بڑا باہروں پریشان جانا لیکن جدوں میں گھر داخل ہو کے کہنا نا السلام علیکم ورحمۃ اللہ میرا غصہ بھی ٹھنڈا ہو جاتا ہے میری اداسی بھی ختم ہو جاتی ہے ایک حدیث سنا کے صرف میں دوسری گل کرنا فرمایا فَإِذَا دَخَلْتُمْ بُيُوتًا فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ تَحِيَّةً مِّنْ عِندِ اللَّهِ مُبَارَكَةً طَيِّبَةً كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمُ الْآيَاتِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ نبی پاک علیہ السلام فرماندے نے دخل بیتہ فسلم میرا دل کردا ہے ممبر تو تھلے اترا اینا ٹکڑا تیرے متھے تے لکھ دیاں سننے بھی داؤد اندر میں پڑھیا ہے حدیث دیاں کتاباں اندر میں پڑھیا ہے آقا فرماندے نے جیڑا بندہ جدوں بھی گھر جاندا ہے آندا السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ فرمایا ان عاشا روزی کا وقوفیہ پہلے عربی سن کے سبحان اللہ کیا جے ذرا عربی سنے آنے فرمایا ان عاشا روزی کا وقوفیہ و ان ماتا ادخلہ اللہ الجنہ فرمایا جڑا جنی وری کر جاندہ ہے انہی وری سلام کردہ ہے فرمایا جنی دیر زندہ روے گا اللہ برکت والا رزق بھی دیندہ روے گا تے اللہ انہوں شریران دیاں شرارتوں تو بھی بچاندہ روے گا وَإِن مَاتَا أَدْخَلَهُ اللَّهُ الْجَنَّةَ یہ چھوٹا عمل نہیں تویزاں دے چکراں جو پہ گئے ہیں درباراں دے چکراں جو پہ گئے ہیں انہاں چھال ساد عملہ نے تیرا مال بھی لٹ لیا تیری عزت بھی لٹ لئی تیرا وقت بھی برباد کر دیا السلام علیکم ورحمت
اللہ وبرکاتہ تے اپنا عمل کر، اپنی تربیت کر، اللہ پاک تینوں رزق بھی عطا فرمائے گا، اللہ دی برکت دے نال تینوں حاسداں دے حسد تو بھی محفوظ فرمان گے۔ فرمایا جنی دیر تک زندہ رہے گا اس بندے نو اللہ برکت والا رزق دے گا، شر تو بچائے گا۔ وَإِن مَاتَ أَدْخَلَهُ اللَّهُ الْجَنَّةَ، شرک نہیں سی کردا، بدعت نہیں سی کردا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جاندیاں بھی سلام، آوندیاں بھی سلام۔ وَإِن مَاتَ أَدْخَلَهُ اللَّهُ الْجَنَّةَ، جدن موت آئے گی اللہ ادھر لئی جنت دے سارے دروازے ہی کھول دوے گا۔ فَإِذَا دَخَلْتُمْ بُيُوتًا فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ تَحِيَّةً مِّنْ عِندِ اللَّهِ مُبَارَكَةً طَيِّبَةً كَذَٰلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمُ الْآيَاتِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ۔ او کنجوس نہیں جڑا شام نو سیب نہیں لے کے گیا، او کنجوس نہیں جڑا شام نو کیلے نہیں لے کے گیا، پرلے درجے دا بخیل ہوئے جڑا اپنے گھر والے نو سلام بھی نہیں کر سکیا۔ بیٹا عمل دی ضرورت ہے، تربیت دی ضرورت ہے، تو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کو چھوٹا عمل سمجھنا، جدوں گھروں نکلنے نا بڑے اہتمام نہ کیا کر السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ جے کوئی جواب نہ دے انہوں کیا کر بیٹا جواب دے، بیٹی جواب دے، اللہ والیے جواب دے۔ تیریاں غفلتاں دی وجہ تو تینوں بڑے فرق تو بعد نتیجہ ملنا ہے۔ فَإِذَا دَخَلْتُمْ بُيُوتًا فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ تَحِيَّةً مِّنْ عِندِ اللَّهِ مُبَارَكَةً طَيِّبَةً كَذَٰلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمُ الْآيَاتِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ۔ لو جی دعا میں کرنا ذرا محبت نہ آمین کہہ دیا جی اللہ پہلیاں غفلتاں معاف کر کے سانو ہر پھیرے، اور بلکہ میں تے حافظ جی کہنا وا بہو نو جرت نہ ہوے، بیٹی نو جرت نہ ہوے، بیٹے نو جرت نہ ہوئے کہ تیرے کمرے سے داخل ہوئے بغیر سلام تو کافر ہے کہ وہ کافر ہے، تو سکھ ہے کہ وہ سکھ ہے۔ سیدنا انس رضی اللہ تعالیٰ نے پتہ نہیں کیڑا کہا نبی اللہ چل دروازیوں باہر سلام کر کے اندر آ، اللہ تینوں بھی برکت دے گا۔ آپ نے فرمایا اللہ مینوں بھی برکت عطا کرے گا۔ سلام تے تو اولاد نو دے نہیں سکیا تے 10 میں تیرے 10 مرلے دے پلاٹ نو کی کراں۔ اللہ پاک پہلیاں غفلتاں معاف کر کے خواتین غفلتاں دا اقرار کریے، میرے بھائیوں غفلتاں دا اقرار کریے۔ ساڈے گھر کباڑ خانے بن گئے، اداس خانے بن گئے، لڑائی جھگڑے دے اڈے بن گئے۔ اللہ پہلیاں غفلتاں معاف کر کے آئندہ سانو ہر پھیرے ہر دفعہ چھوٹے وڈے دے کمرے چ جاندیاں اللہ سانو رج رج کے سلام کرن دی توفیق عطا فرما۔ فَإِذَا دَخَلْتُمْ بُيُوتًا فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ تَحِيَّةً مِّنْ عِندِ اللَّهِ مُبَارَكَةً طَيِّبَةً كَذَٰلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمُ الْآيَاتِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ۔ گھر کیسا ہونا چاہیے، گھر والے کیسے ہونے چاہیے، السلام علیکم ہر پاسے ہونا چاہیے۔ دوسری گل دھیان نہ سنیو پتر، او بیٹا گھر اللہ دی بہت بڑی نعمت ہے، تو وچھا بھی نہیں، تو کٹا بھی نہیں، تو گاں بھی نہیں، تو گھوڑا بھی نہیں، تو گدھا بھی نہیں، تے گدھیاں ہر گھر چ کیوں داخل ہونا ہے؟ گھر چ داخل ہونے لگا دعا کیوں نہیں پڑھدا؟ اللہم انی اسألک خیر المولج بسم اللہ ولجنا وبسم اللہ خرجنا وعلی اللہ ربنا توکلنا۔ چلو اے دعا نہیں نا یاد، چلو لمبی دعا ہے جی اللہم انی اسألک خیر المولج بسم اللہ ولجنا بسم اللہ خرجنا وعلی ربنا توکلنا، منیا تانوں یاد نہیں ہوندی؟ کم از کم جدوں گھر جانا نا صحیح مسلم دے مطابق جدوں بھی گھر پیر پانا ہے گھر داخلی دعا پڑھیا کرو بسم اللہ۔ اچھی بولو کیڑی؟ گونج پا دیو کیڑی؟ ہاتھ نہ چکے ہو، جھوٹ نہ بولے ہو، آپ حساب لاؤ جدوں گھر جاندے ہو بسم اللہ پڑھ کے جاندے ہو؟ بیٹا میں کوئی جذبات خطابت اندر نہیں آکھیا کہ مڈ تو مسلمان ہون دی ضرورت ہے، تیری سلام اندر کتائی، گھر چ داخل ہون لگیاں بسم اللہ کہن اندر کتائی۔ تے جدوں گھروں باہر نکلنا ہے بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت، اللہ تیرا نہ لے کے نکلیاں، تیرے تے بھروسہ کرنا تے کام تے چلاں وا۔ ترجمہ پسند آیا پھر سبحان اللہ کیا جی، تے کام تے چلاں وا، اللہ تیرے حکم تو بغیر تے پتہ بھی نہیں ہلدا، اللہ جے تو خیر نہ پائی تے یا اللہ میں کدی بھی فائدہ لے کے نہیں آ سکتا۔ فرمایا وکیتا و ہدیتا و کفیتا،
فیتنحى الشیطان، جڑا بندہ باہر نکل لگا دعا پڑھ لینا نا، اللہ فرماندے نے اسی حادثیاں تو بھی بچانے ہیں، رہنمائی بھی کرنے ہیں، لوگاں دی شرارتاں بھی بچانے ہیں، تے جدھر جدھر پیر پاؤندا جاندا ہے شیطان اپنا رستہ بدلدا جاندا ہے۔ گھر چ داخل ہون لگیا بھی بھروسہ اچھی بولو کے دیتے، سارے نہیں بولے، گھر چوں نکل لگیا بھی بھروسہ کے دیتے، اللہ باجوں کوئی ماردا نہیں، رب تے بھروسہ کریا کر، رب تے توکل کریا کر، اللہ باجوں کوئی ماردا نہیں، کوئی ڈبیاں بیڑیاں تاردا نہیں، کوئی بگڑے کم سواردا نہیں، حق لا الہ الا اللہ، سچ لا الہ الا اللہ، اللہ سندا سب فریاداں جے، اللہ پوریاں کردا مراداں جے، اللہ سب نو دیندا اولاداں جے، حق لا الہ الا اللہ۔ 4 دن السلام علیکم ورحمت اللہ، اوے جملہ سنی، 4 دن السلام علیکم ورحمت اللہ عام کر، بسم اللہ بسم اللہ کر کے گھر جا، پاویں 38 واری جانا ہی، بسم اللہ توکلت علی اللہ ولا حول ولا قوت الا باللہ، اللہ تبارک و تعالی تینوں جنت دی خوشبو دی پہلی قسط اللہ پاک تینوں دنیا تے عطا کر دین گے۔ تو کہنا یار من مٹھا مٹھا جا ہو گیا، اندر تمان جی آ گئی ہے، تو کی سمجھنا السلام علیکم ورحمت اللہ نو دے گھر داخل ہون لگیاں نکل لگیاں، نبی پاک نے جڑیاں دعاواں دسیاں نے برکت دا گہوارہ۔ پھر گھر کیسا ہوئے بیٹا، ادھر وے جدوں بھی واش روم جانا ہے اللہم انی اعوذ بک من الخبث، تے جدوں بھی باہر نکلنا ہے غفرانک، جھوٹ نہیں بولنا، آواز بھی کسی دی نہ آئی، اندر گریبان چاتی مار کے ویکھ میں فیصلہ بادوں اے گل ہی دسنا ہے، جنی واری گھر واش روم جانا ہے دعا پڑھ کے جانا ہے، دعا پڑھ کے نکلنا ہے۔ جنہ گھراں چ واش روماں دے دروازے کھلے رہندے نے، انہاں گھراں چ جادو زیادہ، شیطانی کسر زیادہ، انہاں گھراں چ خرافات زیادہ۔ دروازے واش روم دے بند رکھو، جان لگے بھی دعا، نکلن لگے بھی دعا۔ تو بیٹا جدو کھانا کھانا ہے بسم اللہ، کھانا کھایا کی کھانا ہے، کھانا کھان تو بعد دیاں دعاواں۔ صرف ایک حدیث سن لو پھر میں تیسری گل کرنا۔ نبی پاک علیہ السلام فرمایا ایک بندہ گھر داخل ہویا ہے، انہیں بسم اللہ نہیں پڑھی، کھانا اگے آ گیا انہیں بسم اللہ نہیں پڑھی، کھانا کھان تو بعد دعا نہیں پڑھی، شیطان چیلیاں نو پتہ کی کہندا ہے، آ جاؤ اج رات دا سٹے بھی ایتھے وے تے اج رات دا کھانا بھی ایتھے وے۔ تے فرمایا جے بسم اللہ پڑھ کے داخل ہوئے تے پھر شیطان آندا جے رات ایتھے رہنی ہے، جے کھانے تے نے بسم اللہ نہ پڑھی پھر کھانا بھی کھاندا ہے، تے جے فرمایا داخل ہو لگیا بسم اللہ بھی نہیں پڑھی کھانے دی بھی، فرمایا رات بھی اوتھے رہندا ہے، سٹے بھی اوتھے کردا ہے۔ اور یاد رکھو لوگو تسی ڈاکواں تو گھراں نو بچا لیا، چوراں نو گھراں تو بچا لیا، اوے ڈاکو آ کے کی کرے گا، تولا سونا لے جائے گا، آپ صاحب جی لاکھ روپیہ لے جائے گا، اللہ ہور کئی لکھاں دے دے گا۔ اس شیطان ڈاکو نے تواڈے گھراں وچ غیرتاں لٹ لئیاں، حیا لٹ لئی، شرم و حیا لٹ لئی۔ جس گھر دی اندر شیطانی بسیرے نے، جڑے گھر شیطانی ڈیرے نے، انہاں گھراں چ محبتاں نہیں، انہاں گھراں چ بیوی نو خامد زہر لگدا ہے تے خامد نو محبتاں ختم۔ اس خطرناک ڈاکو نو پہچانو، آ جڑی نوست ہے نا بے برکتی ہے، یہ دی وجہ سلام نہیں، گھر دے اندر دعاواں دا اہتمام نہیں۔ اہل حدیث کہلانے والوں، اہل سنت کہلانے والوں، اللہ دا واسطہ تیسری گل سنے آجے، پگڑی تے ہی زور رکھے آجے، رفل دین تے ہی زور رکھے آجے، اچھی آمین تے ہی زور رکھے آجے، رکھنا چاہیے پیغمبر دی سنت ہے تے اے نبی پاک دی سنت نہیں، نبی پاک نے حکم دیتا ہے کہ نفل گھر پڑھیا کرو۔ فرمایا ایک بندہ گھر چ سنتا پڑھتا ہے، گھر چ نفل پڑھتا ہے، ایک بندہ مسیتی آ کے سنتا دے نفل پڑھتا ہے، جنہیں گھر سنتا نفل پڑھیاں نے او دا پڑھنا افضل بھی زیادہ ہے تے گھر اندر سنتا نفل پڑھن دا ثواب بھی زیادہ ہے۔ ایک صحابی آ گئے نبی علیہ السلام کو لا کے کہنے لگے اللہ دے نبی علیہ السلام جی دسو میں نماز گھر پڑھیا کرا کہ مسجد جا کے پڑھیا کرا؟ نبی علیہ السلام نے فرمایا فرض جڑے نے نا اے مسجد پڑھیا کر تے نفل تے سنت نماز آپ نا میرا ویلا حجرا بالکل مسجد دے نال ہے تے میں مسجد نفل تے سنتا نہیں پڑھدا، میں گھر ہی پڑھنا، گھر دے اندر سنتا تے نفل پڑھنا مینوں زیادہ پسند ہے۔ برکت، نور، رحمت، اور
اوے لوگو اے سنتا ساڈے گھراں جو ختم ہو گئیاں رب دا واسطہ دے کے کہنا بزرگو صبح دیاں سنتاں گھر اندر دوپہر دیاں زور دیاں سنتاں گھر اندر اثر تو پہلے 4 رکعتاں گھر اندر مغرب عشاء مصلی بچھا اپنے گھر دے اندر اگر خواتین پردے چ بیٹھیاں نے جیڑی عورت نفل پسند ہوئے نا کیڑی ہوئے نفل پسند عورت نو اللہ تبارک و تعالیٰ کر دیاں تے دنیا دیاں ساریاں خوشیاں عطا فرما دے